محمد اللہم صلی علی سیدنا محمد کعبے دی چھت تے چڑھ کے جبریل نے جھنڈا لایا سب پڑھو درود نبی تے مولا نے فرمایا میرے رب نے پوچھ پوچھ کے میرے رب نے پوچھ پوچھ کے آقا نو آپ سجایا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میلاد ہے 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 میلاد قسمت نو جگاوندے نے قسمت نو جگاوندے نے جڑے میرے آقا دا جڑے میرے آقا دا میلاد مناوندے نے میلاد مناوندے نے اج سارے عاشق رل کے گلیاں بازار سجاؤ محبوب خدا دا آیا گج وج کے نعرے لاؤ او عرفہ او والا او عرفہ او والا او رحمت والا آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا میرا سونا من موڑا اج دنیا اتے آیا کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دی باں پڑ لائی کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دی باں پڑ لائی کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جن نے آ کے غریباں دی باں پھڑ لئی میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا جن نے آ کے غریباں دی باں پھڑ لئی کملی والے محمد تو صدقے میں جان جن نے آ کے غریباں دی باں پھڑ لئی عہدے باجو کوئی دنیا تے پیارا نہیں عہدے باجو کوئی دنیا تے پیارا نہیں عہدے ورگا کوئی جگ تے سہارا نہیں جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں جنہیں آ کے غریباں دی باں پھڑ لئی کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دی باں پھڑ لئی دسو غارہ چ رویا تے کنا لائی دسو غارہ چ رویا تے کنا لائی پیدا سوہنا جے ہویا تے کنا لائی کیوں نہیں منگ دے تسی کالی کملی دی چھاں کیوں نہیں منگ دے تسی کالی کملی دی چھاں جنہیں آ کے غریباں دی باں پھڑ لئی کملی والے میرا سونا من موڑا اج دنیا اتے آیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا محمد